السلام علیکم اے پروگرام تواڈی خدمت وچ 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات انہاں طرف پیش کیتا جا رہا ہے فوک پروگرام لوکل پروگرام سننے من تے جناب صاحب سبسکرائب کرو تھلے ایک سوئے رنگ دا بٹن لگیا ہے 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں گجرات شکریہ سر Mama.
Yeah.